ایہہ اکرام۔ کھڑیا پیا مقبول تے ویسے کوئی مار لا۔ جی؟ مقبول کھڑیا پیا جی۔ آہو جی۔ میں بندے کھیڈن دے نیں۔ بڑے بڑے کھڑے پئے جے جی، بڑے بڑے کھڑے پئے۔ اکھڑے وی پئے نیں، نیرے کھڑے نیں جے پئے۔ سبحان اللہ، میرے ہتھ میں چوکھا کھڑیا۔ نہیں، سارے خوش ہو بھائی، جیہڑے باہروں، جیہڑے وی باہروں آئے ہو نا، بہت خوش ہو تسی۔ سبحان اللہ۔ دوسرے کھڑے نیں، مقبول ہڑیا پیا۔ توں سر وکھاندا رہیا، تیرے وال اڈے نیں۔ مینوں بار بار پیار پھیردے سن۔ بار بار چادر منگدا اے تے چادر لبھ گئی۔ واہ واہ۔ پنڈ نے آکھیا چادر اساں پھڑنی اے۔ ناگواہ تسی وی ہو۔ میں تے آکھیا نال لے جا۔ واہ۔ کی ہو گیا میں؟ تے اپنی لتھی، لے وی گیا۔ اپنی لتھی کو وی کچھ شے دتی نے کوئی نہ۔ نہیں، بھکھا بڑا، میں کہیا تہاڈا اوہ نشہ لہہ وی گیا۔ وعلیکم محمد صاحب۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي۔ ایہدی گلزار دی اپنی زبانی سناؤ نا ذرا۔ کی؟ اچھا جی۔ آہ ویڈیو بنایا تھوڑی جہی۔ بندی اے پئی، چھیڑنی نہیں ہے۔ ریکارڈنگ ہو جائے گی۔ ہاں بھائی، ہو گئی حاضری۔ میں تینوں ادوں کہنا پیا، میں کہیا لنگھ گیا۔ آ جا۔ اور ابھی ذرا اک شے سننی سی۔ جی۔ اجازت ہے؟ کدھر؟ تہانوں اوہ ملنی نہیں سی۔ اوہناں پرچیاں لیاؤنیاں نیں۔ کوئی میاں ہوراں دی فرمائش۔ جی، بسم اللہ۔ کوئی عذر نہیں بننا، اک دن مک جانا۔ آہا ہا ہا، واہ۔ کوئی عذر نہیں بننا، اک دن مک جانا اے۔ واہ۔ ہجر تریڈی سارا اندر ڈھک جانا۔ ہجر تریڈی۔ ہجر تریڈی۔ کوئی عذر نہیں بننا، اک دن مک جانا اے۔ ادھر رکھ۔ ہجر تریڈی سارا اندر ڈھک جانا اے۔ قبر وچ جنتاں والی باری کھل جائے گی۔ قبر وچ جنتاں والی باری کھل جائے گی، میں جد ماں دے پیراں تھلے لک جانا۔ حق اے۔ آہا ہا ہا۔ قبر وچ جنتاں والی باری کھل جائے گی، میں جد ماں دے پیراں تھلے لک جانا اے۔ تے سجنا تیری اینی کو راہ تکاں گا، سجنا تیری اینی کو راہ تکاں گا، اپنی اکھ دے نال ہی میں وی سک جانا۔ آئے ہائے۔ تے توں مینوں چھڈ جان دی قسم چکی اے۔ واہ۔ توں مینوں چھڈ جان دی قسم چکی اے، تیری قسم دا بھار میں سر تے چک جانا۔ چک جاں گا۔ تے اپنی، شعر دیکھیا جے، اپنی بنائی ٹور پتر دی ویکھنی نہیں۔ اپنی؟ اپنی بنائی ٹور پتر دی ویکھنی نہیں۔ واہ۔ اونے چر نوں پیو وچارے جھک جانا۔ ہائے، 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 ہائے۔ اپنی بنائی ٹور پتر دی ویکھنی نہیں۔ اونے چر نوں پیو وچارے جھک جانا اے۔ تے کانواں دس کے بولیں اڑیا، تراہ نہ کڈھیں۔ ہاں ہاں۔ کانواں دس کے بولیں اڑیا، تراہ نہ کڈھیں۔ توں جیہڑے دن بولیوں ساہواں رک جانا۔ رک جانا اے۔ ہائے، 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 ہائے۔ کانواں دس کے بولیں اڑیا، تراہ نہ کڈھیں۔ توں جیہڑے دن بولیوں ساہواں رک جانا۔ مقطع جی کہ دن حشر گدا نہیں اوہدا شکوہ ہونا۔ دن حشر گدا نہیں اوہدا شکوہ ہونا۔ اس جد ساہویں ہونا، توں تھڑک جانا۔ تھڑک جانا۔ ہائے، ہائے، ہائے۔ سبحان اللہ۔ دن حشر گدا نہیں اوہدا شکوہ ہونا۔ توں جد ساہویں ہونا۔ ہاں، ہاں، اوہنے تھڑک جانا۔ اس جد ساہویں ہونا، توں تھڑک جانا۔ دن حشر گدا نہیں اوہدا شکوہ ہونا۔ اس جد ساہویں ہونا، توں تھڑک جانا۔ ہائے، ہائے، ہائے۔ اپنی آپ بنائی ٹور پتر دی ویکھنی نہیں۔ اونے چر نوں پیو وچارے جھک جانا۔ واہ، واہ، ماشاءاللہ، واہ جی واہ۔ تے پیار کرن دی لگ دنیا نوں اگ وی جائے تے تاں کی اے؟ واہ۔ ایہہ نویں چیز اے۔ پیار کرن دی لگ دنیا نوں اگ وی جائے تے تاں کی اے؟ تیرے ورگا سوہنا کوئی ٹھگ وی جائے تے تاں کی اے؟ تاں کی اے؟ واہ، واہ۔ کیا بات۔ پیار کرن دی لگ دنیا نوں اگ وی جائے تے تاں کی اے؟ تیرے ورگا سوہنا کوئی ٹھگ وی جائے تے تاں کی اے؟ تے نیڑے ہو کے یار نوں تکیاں قہر نہیں نازل ہو جاندا۔ واہ واہ۔ نیڑے ہو کے یار نوں تکیاں قہر نہیں نازل ہو جاندا، سینے دے نال سینہ جھٹ کو لگ وی جائے تے تاں ٹھیک ہے، لگ گیا، لگ گیا، لگ گیا۔ تے نیڑے ہو کے یار نوں تکیاں قہر نہیں نازل ہو جاندا، سینے دے نال سینہ جھٹ کو لگ وی جائے تے تاں کی اے؟ تینوں پیار کرن دی تیتھوں اساں اجازت لئی ہوئی اے۔ ایہہ ہے۔ تینوں پیار کرن دی تیتھوں اساں اجازت لئی ہوئی اے۔ تے وڈھی تیری رضا خاطر شہ رگ وی جائے تے تاں کی۔ تاں کی اے؟ تے ساڈے دل دے وچوں تے نہیں اوہنوں کسے نے کڈھ لینا۔ ساڈے دل دے وچوں تے نہیں اوہنوں کسے نے کڈھ لینا۔ دلبر ماہی کسے دی گل تے لگ وی جائے تے تاں تاں کی اے؟ جان وی دے کے اوہدی خاطر دین نہیں اوہدا دتا جانا۔ واہ۔ جان وی دے کے اوہدی خاطر دین نہیں اوہدا دتا جانا۔ تحفے دے وچ مندری دے نال نگ وی جائے تے تاں تاں کی اے؟ واہ۔ تیرے نالوں ودھ کے کجھ نہیں، بھاویں اپنی سونہہ لے لے۔ تیرے نالوں ودھ کے کجھ نہیں، اپنی بھاویں سونہہ لے لے۔ تیری خاطر چک، تیرے نالوں ودھ کے کجھ نہیں، بھاویں اپنی سونہہ لے لے۔ تیری خاطر چوکھا گوڑھا لگ وی جائے تے تاں تاں کی؟ تے مقطع حضور کہ فیر سواد اے جے گدا دی انگلی پھڑ کے نال ٹرے۔ ایہہ ہے۔ فیر سواد اے جے گدا دی انگلی پھڑ کے نال ٹرے، جدھر جاویں تیرے نال ایہہ سگ وی جائے تے تاں تاں کی اے؟ کیا بات ہے۔ پیار کرن دی لگ دنیا نوں اگ وی جائے تے تاں کی اے؟ کیا بات ہے۔ تیرے ورگا سوہنا کوئی۔ دوسرا مقطع فیر سناؤ پہلے۔ اچھا جی۔ کانواں دس کے بولیں اڑیا، تراہ نہ کڈھیں۔ تے توں جیہڑے دن بولیوں ساہواں رک جانا اے، دن حشر گدا نہیں اوہدا شکوہ ہونا۔ نہیں ہونا۔ ہائے ہائے۔ دن حشر گدا نہیں اوہدا شکوہ ہونا، اس جد ساہویں ہونا اے، توں تھڑک جانا اے۔ ہاں جی۔ ہائے ہائے۔ تسی سویرے دوویں مل کے جانے تے پنڈ جاندے تساں مک جانا اے۔